دے دل نو روشن کر دیتا جدو دل روشن ہویا تے دیکھدا کیے کہ اس بندے دے ہاتھ پیر مہر علی شاہ دے ہاتھ وچ نے اون دے ہاتھ پیر مہر علی شاہ دے ہاتھ وچ نے پیر مہر علی شاہ دے ہاتھ شمس الدین سیاح دے ہاتھ وچ نے شمس الدین سیاح دے ہاتھ پیر پٹھان دے ہاتھ وچ نے پیر پٹھان دے ہاتھ قبلہ عالم نور محمد محاربی دے ہاتھ وچ نے قبلہ عالم نور محمد محاربی دے ہاتھ فخر جہان دے ہاتھ وچ نے فخر جہان دے ہاتھ خواجہ نظام دے ہاتھ وچ خواجہ نظام دے ہاتھ بابا فرید دے ہاتھ وچ نے بابے فرید دے ہاتھ خواجہ قطب الدین دے ہاتھ وچ نے خواجہ قطب الدین دے ہاتھ خواجہ معین الدین دے ہاتھ وچ نے خواجہ معین الدین دے ہاتھ خواجہ عثمان ہرونی دے ہاتھ وچ نے خواجہ عثمان ہرونی دے ہاتھ خواجہ حذیفہ دے ہاتھ وچ نے خواجہ حذیفہ دے ہاتھ منشاد علوی دے ہاتھ وچ نے اور منشاد علوی دے ہاتھ حضرت حسن بصری دے ہاتھ وچ نے حضرت حسن بصری دے ہاتھ مولا علی دے ہاتھ وچ تے مولا علی دے ہاتھ محمد مصطفیٰ دے